بھی محبوب نے، حیوانات دے بھی محبوب نے، اور نباتات دے بھی محبوب نے، بلکہ کل کائنات دے محبوب نے۔ تحت الصراط لے کے لا مکان یا بلدیاں تک جو چیز بھی خلاق کائنات نے تخلیق فرمائی، ہر چیز توانو سونے تو خدا بھی نظر آوے گی اور سونے دی شہدہ بھی نظر آوے گی۔ چونکہ ساڑھا عنوان محمد عربی دے بے زبان عاشق، محمد عربی دے بے زبان عاشق، وہ مخلوقات خدا جنہوں اللہ نے زبان جیسی نعمت دیتی نہیں، جنہوں زبان جیسی نعمت تو محروم رکھے اس کے باوجود بے زبان ہو کے آقا دی بارگاہ دے اندر غلامی بھی کرتے ہیں، ناڑے سلامی بھی کرتے ہیں۔ جی بولو سبحان اللہ۔ بے زبان ہو کے آقا دی غلامی بھی کرتے ہیں، ناڑے سونے دی بارگاہ وچ سلامی بھی کرتے ہیں۔ پتھر کی ہے بے زبان ہے، پتھر بے زبان ہے، بے حص و بے حرکت، ایک جامد چیز ہے، حرکت نہیں کر سکتا، اپنے آپ ہل نہیں سکتا، بول نہیں سکتا، سن نہیں سکتا، لیکن جدو پیار مدینے والے نال ہوئے، سبحان اللہ، میرے نبی دے صحابہ کرام آسے پاسے صحابہ بیٹھے نے، درمیان وچ میرے نبی بیٹھے نے، کتنا خوبصورت دل نو موہ لینے والا منظر، کتنا حسین اور روح پرور منظر ہوئے گا جدو آسے پاسے صحابہ اصحابی کن نجوم، حضور نے فرمایا میرے صحابہ ستاریاں دی طرح، جدو آسے پاسے صحابہ ستارے بن کے بیٹھے ہونگے، وچکار میرے نبی چاند بن کے بیٹھے ہونگے۔ کیا کسی نے خوب کیا قمر جس طرح سے ستاروں میں چمکے، قمر جس طرح سے ستاروں میں، مل کے پڑھو سارے، قمر جس طرح سے ستاروں میں چمکے، یوں ہی میرے آقا اپنے یاروں میں چمکے، یوں ہی میرے آقا اپنے یاروں میں۔ آسے پاسے صحابہ کرام نے، وچکار نبیوں دے امام نے، میرے نبی دے یوحا دے لب ہلے، میرے آقا نے اپنے ایک بے زبان عاشق دی گل نو چھیڑیا، نبی نے فرمایا صحابہ لأعرف حجرا بمکہ، صحابہ میں ایسے مکے دے ایک پتھر نو جاننا میں، کانا یسلم علی قبل ان ابعث، اجے میں نبوت دا اعلان بھی نہیں سی کیتا، اعلان نبوت تو پہلا او پتھر میرے تے سلام بھیجیا سی، میں ایسے بے زبان پتھر نو ہی جانا میں۔ صحابہ نے عرض کی تھی سوڑیا ہونتے تسا اتنی دیر ہو گئی ہے، تسی نبوت اعلان کر لینو، اینا ویلا گزر گیا ہے، سوڑیا کیا ہون بھی توانو پتھر یاد ہے، ہون بھی تسی انہوں پہچان سکتے ہو؟ نبی نے فرمایا انی لأعرفه الآن، فرمایا صحابہ میں اس ویلے بھی اس پتھر نو جاننا میں،
میں اس پتھر نو پہچانا میں حضرات گرامی قدر عقیدہ مضبوط ہوئے گا جیڑا پتھر درود پڑے جیڑا پتھر سلام پڑے میرے آقا اونو جان دینے آج بھی جان دینے تے جیڑا امتی ٹردیاں بھی درود و سلام پڑھے بیٹھ دیا درود و سلام پڑھے جیڑا ازانہ تو پہلا بھی درود و سلام پڑھے ازانہ تو بعد بھی درود و سلام پڑھے جیدہ وظیفہ جیدہ مشغلہ درود و سلام پڑھ جائے جیدی زبان ہر ویلے درود میں نال تر رہی دیئے میرے آقا بلا انہوں کی میں نہ جان دے ہونگے میرے نبی پتھر نو جان دینے تے اپنے امتی نو نہیں جان دے میرا امتی بھی میرے تو درود بھیج دے بھئی میرے نبی ہر ایک امتی نو جان دینے درود پڑھتے ہیں آقا کی ذات پر جب بھی درود پڑھتے ہیں آقا کی ذات پر جب بھی ہر ایک فرد کا حلیہ حضور جانتے ہیں ہر ایک فرد کا حلیہ حضور جانتے ہیں مل کے آنکھو ہر ایک فرد کا حلیہ حضور وہ مومنہ کی تو جانوں سے بھی قریب ہوئے کہاں سے کس نے پکارا حضور جان بریلی دے تاجدار ایتھو تک سانو عقیدہ دی تیا فرما دینے ہم یہاں سے پڑھے وہ مدینے سنے ان کی اعلیٰ سماعت میں سلام مصطفیٰ جانے ہر ایک دی آواز بلند ہوئے مصطفیٰ جانے جناب علی المرتضیٰ فرما دینے ایک باری اللہ دے نبی نے مینو ناڑ لیا مینو ناڑ لے کے اللہ دے نبی مکے تو باہر نکلے نبی پاک نے فرمایا علی میرے ناڑ آجا علی المرتضیٰ فرما دینے جدو میں نبی پاک دے نال نکلیا فخرجنا فی بعد نواحیہا اسی مکے دیاں بستیاں کراس کرنے پہ مکے دی نکے نکیاں آبادیاں کراس کر دیا مولا علی فرما دینے فَمَسْتَقْبَلَهُ جَبَلٌ وَلَا شَجَرٌ ایک بھی ایسا پہاڑ نہیں ویکھیا میں ایک بھی ایسا درخت نہیں ویکھیا پہاڑ اپنی بولی دی اندر درخت اپنیاں ڈالیاں جھکا کے آقا دی غلامی بھی کر دے سن پہ نالے سلامی بھی کر دے سن پہ کنہ لفظہ دے نال پہاڑ تے درخت سلام آدے سن میں اپنے کھولو نہیں پہ پڑھ دا المستدرک للصحیحین علامہ نشاپوری نے لکھیا امام ترمذی نے اپنی صحیح دے اندر لکھیا سنن دارمی پڑھ کے ویکھو امام مقدسی نے مختارہ دے اندر لکھیا امام منذری نے ترغیب و ترہیب دے اندر لکھیا تہذیب الکمال دے اندر علامہ مزی نے
لکھیا علامہ جرجانی نے اپنی تاریخ دے اندر لکھیا مولا علی فرما دے نے مکے دیاں بستیاں دے کوئی بھی ایسا شجر نہیں ویکھیا کوئی بھی ایسا پہاڑ نہیں ویکھیا جننے سونے دی غلامی نہ کیتی ہوئے جننے سونے نو سلامی نہ کیتی ہوئے مولا علی انہاں نے کیڑے لفظاں دے نال سلام آکھیا تڑپ کے رہ جاؤگے او درخت بول کے آندے سن پہ او پہاڑ بول کے سلام کر دے سن پہ السلام علیکہ یا رسول اللہ ایک واری اچھی بولا سبحان اللہ السلام علیکہ یا رسول اللہ بلکہ حضرت مولا علی ہی روایت فرما دینے ایک واری میں اللہ دے نبی دے نال کسے بہار تو گزرنا پہ اللہ دے نبی میرے اگے اگے جل دینے پہ میں نبی پاک دے پیچھے پیچھے سفر بیا کرنا یکدم آواز آن لگ پئی السلام علیکہ یا رسول اللہ علی فرما دینے میں سجیوں ویکھیا مینو آواز ہوں دیئے بھئی لیکن آواز دین والا نظر نہیں بھی آیا دا میں کھپیوں ویکھیا آواز مسلسل آ رہی ہے لیکن آواز دین والا نظر نہیں بھی آیا دا اگو ویکھیا پچھو ویکھیا آواز ہوں دیئے بھئی آواز دین والا نظر نہیں بھی آیا دا فرما دینے میں حیران ہوئے کہ اللہ دے رسول دی بارگاہ بھی چرز کی تھی اللہ دے نبی جی سوڑیا کانے پیاں بان جنگل دے اندر توڑی بارگاہ دے وچ سلام پیش بیا کر دے نبی پاک نے فرمایا علی آپ پہاڑ دی چھوٹی نظر ہوں دیا پئی ہاں سوڑیا نظر ہوں دیا پئی فرمایا نال رتے رنگ دا پتھر بھی نظر ہوں دی فرمایا عرض کی تھی سوڑیا او لال رنگ دا پتھر بھی نظر ہوں دے اللہ دے نبی نے فرمایا علی او پہاڑ دی چھوٹی دی ہوتے جیڑا لال رنگ دا پتھر ہے او پتھر تیرے نبی دے سلام پیا پڑھ دا او بے زبان پتھر درود بھیج دے صلی علی نبینا صلی علی مد صلی علی نبینا صلی علی ہاتھ لو اٹھا تے جھنڈے لو بڑا لہرا کے آنکھوں صلی علی نبینا صلی مد صلی علی کریمنا صلی نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی اندر پتھر بے جان آئے کے آقا نڑ پیار کر دینے پتھر بے جان آئے کے تیرے تے میرے آقا نو اپنا دل دے ہی بیٹھے نے پتھر بول دے نہیں یہ بھی گل یاد رکھو پتھر بول دے پر جے سونا آکھے جے سونا چاہوے
حضرت ابو ذر غفاری فرما دے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر خدمت ہویا. ابو بکر صدیق آئے. نبی پاک دے سامنے 8 یا 9 سنگریزے پے سن. 8 یا 9 پتھر پے سن. فرما دے نبی پاک نے اپنا ہاتھ رکھیا تے انہاں دے وچوں شہد دیاں مکھیاں دے چھتے دی بن بناہٹ دی آواز آن لگ پئی. نبی پاک نے اپنا ہاتھ پیچھے کیتا. اساں عرض کیتی یا رسول اللہ تساں ہاتھ رکھیا ہے تے وچوں آواز آئی ہے. ہاتھ پیچھے کیتا ہے یہ چپ ہو گئے. نبی پاک نے فرمایا ابو بکر تم بھی ہاتھ رکھ بلا. سلطان بھائی روایت سن کے جاؤ عقیدہ مضبوط بناؤ. ابو بکر تم بھی ہاتھ رکھ ذرا اٹھے. ابو بکر صدیق نے ہاتھ رکھیا. ابو ذر غفاری فرماتے ہیں جویں نبی پاک دی واری آواز آئی مکھیاں دے بن بناہٹ والی آواز دوبارہ شروع ہو گئی. نبی پاک نے فرمایا ابو بکر ہاتھ پیچھے کر. ابو بکر نے ہاتھ پیچھے کیتا. او خاموش ہو گئے. یا رسول اللہ ہن خاموش ہو گئے نے. نبی پاک نے مسکرا کے فرمایا فاروق تو ہاتھ رکھ ذرا اٹھے. فاروق اعظم نے ہاتھ رکھیا. نبی پاک دے غلام ابو ذر غفاری فرما دے نے جدو فاروق نے ہاتھ رکھیا او پتھر بولن لگ پے. سرکار نے فرمایا کر پیچھے ذرا. ذرا پیچھے کیتے تے پتھر خاموش ہو گئے. پھر فرمایا عثمان تو اپنا ہاتھ رکھ. عثمان نے ہاتھ رکھیا. فرمایا عثمان ہاتھ رکھیا. جدو عثمان نے ہاتھ رکھیا پھر پتھر بول اٹھے. جدو عثمان نے ہاتھ پیچھے کیتا پتھر خاموش ہو گئے. نبی پاک دی بارگاہ وچ عرض کیتی سونیا اے پتھر جدو تساں خود ہاتھ رکھیا تے جدو تواڈے آکھن دے اوتے تواڈے ترواں غلاماں نے ہاتھ رکھیا اے بولن لگ پے. اے کی بول دے سن پے. صحابہ اے نہیں عرض کیتی بھی سونیا تسی انہاں دی بولی سمجھ دے ہو. نہیں نہیں نبی پاک دے غلاماں نے عرض کیتی سونیا اے پتھر بول دے سن تے کی بول دے سن. اے پتھر بول دے سن تے کی بول دے سن. فرمایا میرے اللہ دی تسبیح پڑھ دے سن. میرے تے درود و سلام بھیج دے سن. بھئی میرا نبی پتھران دی بولی نو جان دے. سبحان اللہ ہولی آکھو. بندے اچھی بولن تے زور لا دینے تسی ہولی بولن تے زور لا کے آکھو سبحان اللہ. تو اڈا جی ایڈا اچھی بولن تے روح آیا تے پھر گج کے اچھی بول کیوں نہیں لیندے سبحان اللہ. بھئی میرے نبی پتھر دی بولی نو سمجھ دینے. میرے نبی جان دینے. میرے نبی سمجھ دینے پہ پتھر کی بیان ہے. جیڑا نبی بے زبان پتھر بے زبان دی بولی نو جان دے اور پاکستان دے اپنے غلام دی بولی نو نہیں جان دا. ایران دے غلام دی بولی نو نہیں جان دا. بھئی افغانستان دے غلام دی بولی نو نہیں جان دا. رب کعبہ دی قسم اٹھا کے آنا جے محمد اس پتھر بے زبان دی بولی نو جان دینے پھر پاکستانی غلام دی بولی نو بھی جان دینے. افغانستان دے غلام دی بولی نو بھی جان دینے. ہندوستان دے غلام دی بولی نو بھی جان دینے. ازبکستان دے غلام دی بولی نو بھی جان دینے. ہند دے غلام دی بولی نو بھی جان دینے. سندھ دے غلام دی بولی نو بھی جان دینے. ایسے واسطے سی آخنے انہیں آقا جی دے بوئے تھے غلاماتیاں ٹولیاں. آقا جی دے بوئے تھے غلاماتیاں ٹولیاں. آقا جی دے بوئے تھے غلاماتیاں. آقا جی غلام دیا ٹولیاں.
پتھر بھی پیار کر دے پتھر میرے نبی نو محبوب رکھ دینے حضرت انس بن مالک فرما دینے سائد النبی علی احد میرے نبی ایک واری احد پہاڑ تے تشریف لے گئے ومعہو ابو بکر بھی نال نے وعمر وعثمان عمر تے عثمان بھی نال نے حضرت انس فرما دینے جدو میرے نبی اپنے ترما ساتھیاں نو نال لے کے تشریف لے کے گئے راجہ پابے احد پہاڑ ہلن لگ پیا احد کمپن لگ پیا احد پہاڑ نو جنبش آ گئی بالکل ترجمہ ٹھیک ہے لیکن سنی دا ترجمہ اے نہیں سنی دا ترجمہ اے جدو نبی دے قدم لگے احد پہاڑ نو وجد آ گیا احد وجد وچ آ کے رقص و سرور کرن لگ پیا جوش مسرت وچ آ کے وجد کرن لگ پیا میرے کریم آقا نے اپنا قدم مبارک احد نو ماریا فرمایا اسبت یا احد اے احد ثابت قدمی اختیار کر اے احد وجد اختیار کرنا چھوڑ دے تیرے اتے ایک اللہ دا نبی ہے ایک صدیق دو شہید نے اچھا اے ہی نہیں بے احد نے سرکار دا استقبال کیتا یا سرکار نال پیار کیتا میں آگے بھی کہنا ہونا محبت ایک طرف سے ہو تو سزا دیتی ہے ایک پاسے ہوئے تے بندہ سیاپے پیاری دے محبت ایک طرف سے ہو تو سزا دیتی ہے دونوں طرف سے ہو تو مزا دیتی ہے ان سنو احد پہاڑ سرکار نے جے محبت کی تھی تے سرکاراں بھی محبت کی تھی اے نہیں بھی غلام تڑپ دا روے محبت کنڑا تڑپ دا روے عاشق تڑپ دا روے تے محبوب معشوق نو پتہ ہی نہ ہوئے نہیں ایسی گل نہیں بریلی دے تاجداران دے فریاد امتی جو کرے حال زار میں فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو اور سنو یہ پہاڑ محبتاں کرتا ہے سرکار بھی محبتاں لوٹان دینے حضرت ابو حمید عبد الرحمن الساعدی رضی اللہ عنہ انصاری صحابی فرماتے ہیں ایسی سرکار دے نال غزوہ تبوک گئے تے واپس جدو مدینے پلٹے مدینے تو تھوڑا جا دور ایک وادی ہے او دا نام ہے وادی قرا وادی قرا آ کے سرکار لشکر دی امامت فرما دے سن پہ ٹردیاں یکدم وادی قرا آ کے نبی پاک رک گئے جدو سرکار رکے تے سرکار اپنی اونٹنی دے اتے کھڑے ہو گئے فرمایا میرے صحابہ انی مسرعن ان اے جڑی وادی ہے اے دے توں میں اگلا جڑا سفر کرنا ہے میں نارمل نہیں بلکہ میں تیزی نہ سفر طے کرنا ہے
میں جلدی نال جانا ہے، میں سرعت نال جانا ہے، میں تیز قدم چلاں گا۔ فمن شاء منکم فلیسرع معی، تے جڑا میری معیت دے اندر میرے نال تیز چلنا چاہے وہ تیز چل کے میرے نال آ جاؤ، تے جڑے نہیں آ سکتے انہاں نوں رخصت ہے اس سکون نال مدینہ شریف اپنے طریقے نال پہنچ جائے گا۔ حضرت جناب ابو حمید فرماتے ہیں فخرجنا، اسی نبی پاک دے نال نکلے۔ اکثر لوگ نبی پاک دے نال نکلے یعنی تیزی دے نال، سارے بچو حیران نے بھئی اج خیر ہوئے اللہ دا نبی کیوں انی تیزی دے نال جاندے نے پہ، کیوں اللہ دے نبی اتنی اجرت اختیار پہ کر دیں۔ حضرت جناب ابو حمید الساعدی فرماتے ہیں اللہ دی نبی جلدی دے نال، بڑی جلدی دے نال، بڑی تیز قدمی دے نال چل دینے پہ۔ فرماتے ہیں جدو مدینہ شریف دے گھرہ دیاں چھتاں سانو نظر آنے لگ پئیاں، اللہ دی نبی دوبارہ رک گئے۔ اللہ دی نبی نے مدینے والی اشارہ توجہ میرے والے، بلکہ ایک واری اچھی بولو سبحان اللہ۔ اللہ دی نبی نے مدینے والے اپنا رخ کیتا، اللہ دی نبی نے فرمایا هذه طابت او كما قال عليه السلام۔ میرے غلاموں، اے شہر مدینہ شریف ہے، اے او شہر جتے مینو قرار نصیب ہوندے، اے او تھائے جتے اللہ نے مینو سکون عطا کیتا ہے۔ ہاذہی طابتو، اے پاک کرنے والی سرزمین ہے، کوئی رحمت دا خزینہ رحمت دا خزینہ لکھ دیا لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ لکھ دیا لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ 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 لکھ دیا لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ لکھ دیا لکھ ٹھارا ساڑی ٹھار۔ میرے نبی نے فرمایا اے میرا شہر مدینہ شریف ہے، دوسرا ہاتھ میرے نبی نے پہاڑ وال کیتا ہے، فرمایا مغازہ احد صحابہ اے احد پہاڑ اج میں جڑا چلدی دے نال چل کے آیا ہاں، اے دی محبت واسطے جلدی چل کے آیا، اے دے تو میں جدائی برداشت نہ کی تھی، میں چاہیا جلدی احد پہاڑ پہنچا۔ صحابہ ویکھن پہاڑ لگ دے، ہوے جبل ہے تے ویکھن پہاڑ، لیکن صحابہ یاد رکھو کیونکہ بنا وَنُحِبُّهُ، اے احد پہاڑ ساڈے نال پیار کر دے، اسی اے دے نال پیار کر
خود تشریف لاتے ہیں تڑپایا نہیں کرتے وہ خود تشریف لے آتے ہیں تڑپایا اگر وہ عشق صادق تو اکثر ہمیں نے دیکھا ہے وہ خود تشریف لے آتے ہیں تڑپایا نہیں کرتے یقیناً آپ ہر عاشق کے کر تشریف لاتے ہیں تشریف لاتے ہیں ہاتھ لو اٹھا مدینے والے عرض کرو میرے گھر میں بھی ہو جائے چراغاں اللہ میرے گھر میں بھی ہو جائے چراغاں رسول اللہ سوڑیا کملی والیا اوہد پہاڑ توڑے نال پیار کرے اوہد توڑے نال محبت کرے تو سی جلدی دے نال سفر کر کے اوہد دے اتے کرم نوازی فرما دے اسی بھی توڑے غلام اسی بھی توڑے نال محبت رکھنے ہیں سوڑیا اوہد پہاڑ دے کرم کرنے والے ہیں اینا پاکستان دے غلامات بھی کرم فرما جا کرم کی ایک نظر مجھ پر خدا رایا لا کرم کی ایک نظر مجھ پر خدا رایا رسول اللہ مصطفیٰ نو آواز مارا مصطفیٰ دی اڈیک رکھ کے سوڑے نو عرض کرو سوڑیا سارے دنوں دا سردار ہے تو نبیاں دا سردار ہے آج دنوں دے سردار دے اندر ساڑھے تے مہربانی فرما جا کرم کی خدا رایا رسول